محبت دا اعلان کیتا ہے نا، تے سب توں پہلوں جے نبیاں نوں وی منیا تے ماڑیاں ہی منیا۔ تے جے مسیتے وی گئے نیں تے ماڑے ہی گئے نیں، چنگے ایہو ہی نیں۔ بہتے تگڑے رہ جاندے نیں۔ چلو، بہرصورت رب سانوں تگڑیاں وی کرے تے اونج ایہہ آ بھئی عاجزی وچ رہن دی وی توفیق عطا فرمائے۔ بندہ اک دن مسیتے آ گیا، میری سرکار نے فرمایا، ادھر آ ہاں جی۔ آپ فرمان لگے، تیرے کول کنیاں کو بکریاں نیں تیرے کول؟ اوہ بکریاں دی گل ہی سنان ڈیا میں، کیہڑی؟ کھلو جا، ایہہ گیا ہے نا جی۔ کوئی گل نہیں۔ ادھر پلے صحیح آنڈی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا ہے، کیونکہ اسیں تہانوں اج لے کے جانا ہے اک محفل چ تے اک علماء کرام جناب، اوہناں دا خطاب سنانا ہے۔ بہت ہی مزیدار پنجابی چ، ٹھوس پنجابی چ کھریاں گلاں۔ تے اوہ جناب تہانوں انشاءاللہ مزہ آئے گا اوہناں دا۔ تے اج اوتھے لے کے جانا تہانوں۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو چڑھی ہے نا، اوہ چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تے ویڈیو مکمل ویکھنی ہے، انشاءاللہ مزہ آئے گا۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے دوستو، تے لو فیر سنو اپنا علماء کرام تے بابے ہوراں نال کرائیے تہاڈی ملاقات جناب۔ کھریاں گلاں، ٹھوس پنجابی چ مزیدار خطاب تے سرکار دی شان بیان کرنی آ اوہناں نے، تے بہت مزہ آنا ہے۔ تے جناب چلو چلیے۔ سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا: ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچی آواز نال سارے اک واری درود شریف پڑھ لو۔ الصلاۃ والسلام۔ قوت عشق سے ہر پست کو بالا کر دے۔ یا الٰہی، قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے۔ بھلا کسے دا کریے تے بھلا ہوندا ہے۔ بھلا کسے دا کریے تے بھلا ہوندا ہے۔ بھلے لوک ای بھلے دی گل کردے۔ بھلا کسے دا کریے تے بھلا ہوندا ہے۔ بھلے لوک ای بھلے دی گل کر گئے۔ چل حبشیوں، حضرت بلال حبشی فانی زندگی دا نکتہ حل کر گئے۔ چل حبشیوں، حضرت بلال حبشی فانی زندگی دا نکتہ حل کر گئے تے ابو جہل دی چودھر سر پئی جتی۔ ابو جہل دی چودھر سر پئی جتی، کوڑا دنیا دا ای اوہ بل بل کر گئے۔ کوڑی دنیا دا ای اوہ، دنیا واسطے کوڑی دنیا دا ای اوہ بل بل کر گئے تے جھگی پئی فقیر دی وسدی۔ جھگی پئی فقیر دی وسدی اے، خالی بادشاہ شیش محل کر گئے۔ جھگی پئی فقیر دی وسدی اے، خالی بادشاہ شیش محل کر گئے۔ ایتھے ول تے ول سردار اگے۔ بہتی تقریر نام ہی بندہ سنے، اک گل اگر گھٹ کے کنیں بنھ لئی نا تاں، ایتھے ول تے ول سردار اگے، جیہڑے دنیا اتے کم ول کر۔ ایتھے وی ول تے ول سردار اگے، جیہڑے دنیا اتے کم ول۔ کوشش کرو کوئی کم بن جائے۔ باطن وچ چنگے جیہڑے ہوئے ناہی، ظاہری ہوئے او چنگے تے کی چنگے۔ رنگے دل نہیں جے نبی دے عشق اندر، اوہناں کپڑے رنگے تے کی رنگے۔ رنگے دل نہیں جے نبی دے عشق اندر، اوہناں کپڑے رنگے تے کی رنگے۔ بوہا پاک محمد دا چھڈ کے تے در غیراں دا لنگھے تے کی لنگھے۔ مسلم منگ نہیں سکے جیہڑے نبی کولوں، اوہ فیر رب توں وی منگے تے کی منگے۔ اوہنے اوتھوں وی کی لینا؟ اوہنوں اوتھوں کی لبھنا؟ اوہ اپنے یار توں بغیر کسے نوں دیندا ہی نہیں۔ پر گل اینی اے کہ ایہہ جیہڑا لفظ اے نا، عشق، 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 میں وی کہہ رہیا، نعت خواں وی کہہ رہے نیں، سارے کہہ رہے نیں، گل تھوڑی جیہی دھیان دی اے۔ لفظ ہی سنیا اے۔ اگے اک بھائی ہوری کہہ رہے، میں یار دے، اوہدے دیدار وچ مست رہنا۔ جیہڑا اوہدے دیدار وچ مست ہو جائے، کوندا ہی نہیں۔ اوہدے کول کونیا جانا، اوہدے تے پابندیاں لگ جاندیاں، اوہ تے گونگا ہو جاندا۔ ایہہ میرے ورگے نیں جیہڑے ایویں ای۔ عین عشق دا لفظ ہی کتے سکھ آئے آں، پر کتے عشق دی رمز نوں پا تے سہی۔ عین عشق دا لفظ ہی سکھ آئے آں، کتے عشق دی رمز نوں پا تے سہی۔ چھڈ تخت ہزار راہ وانگ رانجھے، کتے ٹلے جا کے کن پڑوا تے سہی۔ ٹلے جا کے کن پڑوا تے سہی۔ پنوں بن کے تے بدھا جا کیچم، کتے وانگ سسی دے تھلی کرلا تے سہی۔ یا منصور وانگوں چڑھ ہاں سولڑی تے، تے وانگ شمش دے کھل لوا تے سہی۔ منہ نال ہی گل کرنی سوکھی اے نا۔ یا منصور وانگوں چڑھ ہاں سولڑی تے، وانگ شمش دے کھل لوا تے سہی۔ پنوں بن کے تے بدھا جا کیچم، وانگ سسی دے تھلی کرلا تے سہی۔ یوسف وانگ کنعان چوں ہو پرتا، کتے بازار مصر دے مل پوا تے سہی۔ یوسف وانگ کنعان چوں ہو پرتا، کتے بازار مصر دے مل پوا تے سہی۔ تے یا اے، پر شیخا عشق کماونا بڑا اوکھا اے، کتے وانگ حسین دے کنبہ کہا تے سہی۔ گل منہ نال کرنی سوکھی اے سجنو۔ اس کملی والے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت دا اعلان کیتا تے مکے دی گلی چ جا رہے نیں۔ تے اگے اک ماڑی جیہی مائی، ضعیفہ، بڈھڑی جیہی، اوہنے بشکڑی بدھی ہوئی۔ سندے او؟ بشکڑی بدھی، نکتہ اک تہانوں دسنا اے۔ تے بیٹھی تے اڈیکن ڈئی پئی، کوئی آئے تے آن کے نا تے مینوں بشکڑی چکائے تے میں تے، بھلا میرے نبی دی نظر چوں کیہڑی شے اوجھل سی؟ جناب نوں پتہ لگ گیا بھئی مائی ایس واسطے چلی اے۔ جناب اوس گلیے پے گئے۔ اکا سبحان اللہ نال۔ سبحان اللہ۔ جناب اوس گلیے پے گئے کہ مائی بیٹھی سی، اوہنے دوروں ویکھیا نا، ایہہ اڈیکدی سی پئی۔ مائی سی کلی، بیوہ وی سی تے بے اولاد وی سی۔ سدھی سدھی گل اے نا، بیوہ وی سی تے اوہدا وچاری دا کوئی اگا پچھا ہی نہیں۔ تے اوہ بشکڑی بدھی پئی، مینوں کجھ چکا کھڑے۔ اینے چر چ میری سرکار اوس گلیے لنگھے جان کے۔ جدوں کولوں دی گزردے سن پئے میری سرکار، تے مائی آواز ماری بھئی پتر، میری گل سن۔ جناب قریب گئے، ماں جی کی گل اے؟ اوہنے آکھیا، پتر مینوں بھار چکا چھڈ، بشکڑی چکا۔ آپ فرمان لگے، مائی، ایہہ تے توں گھر دا سامان بدھا اے تے بوہا مار چھڈیا، کتھے ٹر چلی ایں؟ اوہنے آکھیا، پتر، ایتھے مکے وچ آہندے نیں اک جادوگر اے۔ مکے وچ اک جادوگر اے۔ میں سنیا ایتھے رہندا اے اک جادوگر بھارا، جیہڑا لگدا اے اوہدے متھے، اوہ بن جاندا اے نفر وچارا۔ سنیا علماں تے عقلاں والے اوہدے سامنے نہ اڑدے نیں۔ وے میں سنیا اوہنوں ویکھ کے پتھر وی کلمہ پڑھدے نیں۔ آہندے نیں اوہ ایڈا جادوگر اے کہ پتھراں ول ویکھے تے اوہ پتھر وی کلمہ پڑھن لگ پیندے نیں۔ تے میں پتر آہنی آں کہ کتے اوہدی نظر میرے تے نہ پے جائے۔ مائی بھئی، اوس جادوگر دی نظر کتے میرے تے وی نہ پے جائے۔ تے میں آہنی آں بھئی میں ایتھوں ٹری جاندی۔ پنڈ چھڈ کے ٹر پئی جی مائی۔ ہن کملی والے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حساب نال اوہ گالیاں ای دین ڈئی آ۔ پر میری سرکار نے ارشاد فرمایا بھئی ماں جی، ایہہ تسی فیر بھار ایہہ چک کے کھڑنا اے۔ ایہہ نہیں دسیا بھئی ماں اوہ جادوگر میں ای آں۔ ایہنوں حوصلہ دے۔ جے ایہہ گل اے نا، تے توں بشکڑی تینوں کیوں چکانی اے؟ مینوں چکا، تینوں میں چھڈ آؤں۔ مائی آکھن لگی، پتر ایہدے چنگی تے گل ای نہیں ہو سکدی۔ جدوں مائی صاحب نے ویکھیا نا، پتر دا چہرہ ایڈا سوہنا اے، آکھن لگی، اوہ سوہنا بڑا اے، بلے وے کسے ماں دیا جمیا ہویا، کسے بھاگاں والی ماں نے تینوں جمیا اے۔ جناب نے مائی دی، چلو مختصر کروں، بشکڑی چک لئی۔ آپ فرمان لگے، ماں جی، تسی اگے اگے ٹرو، میں تہاڈے مگر بھار چک کے ٹر پئی۔ ہن تے کوئی کسے نوں کھوتی تے پٹھے نہیں دھراندا۔ تے امتی امتی کرن واسطے اسی بڑے بہادر بنے آں، اسی نبی دے امتی آں، اسی کلمہ پڑھنے آں، اسی بھائی بھائی آں۔ کسے نوں کھوتی تے لدا چکا کے راضی نہیں۔ میرا نبی بشکڑی چک کے سر تے، کافرہ عورت دی۔ کوئی سوکھا کم تے نہیں نا۔ ایویں تے نہیں نا، گھڑی گھڑی تے جگہ جگہ تے، تے میلاد تے کی تے 12 مہینے 24 گھنٹے میرے نبی دیاں دھماں پئیاں نیں۔ میرے نبی دی شہرت ہو رہی اے۔ کیوں ہو رہی اے؟ کردار نال، اخلاق نال، حوصلے نال۔ ساڈے وچ حوصلہ ای نہیں تے ساڈے وچ۔ سنو، جناب نے بشکڑی چک لئی۔ مائی جی، تسی اگے ٹرو، کوئی کر کے تے دسے نا۔ گل تے فیر بننی اے نا۔ اسی تے مننے آں بھئی اسی تیرے امتی، اسی تیرے امتی۔ سوہنا وی تے اگوں آکھ دے نا بھئی آہو توں میرا ای امتی ایں۔ جے اوہناں من لیا تے فیر نہ ایتھے ای کوئی فکر اے، نہ اگے کوئی فکر اے۔ کم اوہ کرو جیہدے نال سرکار من لین بھئی تسی میرے امتی۔ مائی صاحب اگے اگے ٹر پئے تے میری سرکار پچھے، نالے بشکڑی سر تے دھری اے، نالے مٹھیاں مٹھیاں مائی نال گلاں کری جاندے نیں تے مائی حساب نال گالاں کڈھن ڈئی اے، مندا آکھن ڈئی اے۔ سرکار چلو منزل مقصود تے اپڑے۔ جدوں منزل مقصود تے، سن میرے نبی دا حوصلہ، جدوں اوہ ٹر پئے نا تے بشکڑی چکی ہوئی، اگے اگے مائی، اگے اگے مائی تے پچھے پچھے رب دا ماہی۔ اگے مائی تے پچھے رب دا ماہی۔ تے جدوں رب دے ماہی والے نظر پئی نا بھئی بی بی کافرہ اے، کردی دشمنی اے، ہے مخالف اے، مائی بوڑھی اے، مطلب ایہدے نال کوئی نہیں۔ ایہو کملی والا اوہدا بھار چکی جاندا مگر مگر۔ نمونہ بن کے دسن ڈئے نا میرے نبی۔ تے جدوں عاشق دا دھیان پیا نا، دوسرے لوکاں نوں کی پتہ ہوئے گل کدھر گئی اے۔ کئی بندے ہن وی ایتھے آ نیں جنہاں دے اتوں دی لنگھ جانی اے، کجھ نیں جنہاں نوں اثر کر جائے گی، جنہاں نوں۔ ایہدی برکتوں تے اجڑے اسیں وسے، خیر کھا کے ایہدی کمائی دا نی۔ کرماں والے نے جدوں دا پیر پایا، اڈ گیا ایہہ ناں بریائی دا نی۔ ایہو جیہا ایہہ نیک اصیل کاماں، بھلا ددھ جایا اے کسے مائی دا نی۔ ایویں ای سنی سنائی تے عمل کر کے باج پنجیوں نہیں اڈائی دا نی۔ ایویں ای سنی سنائی تے عمل کر کے مہنا کسے دے مگر نہیں لائی دا نی۔ ایہناں گلاں دی اوہنوں جے دھڑک پے گئی، کھیڑا چھڈ گجرات دا جائے گا نی۔ اوہنوں لوڑ کی آ ویر وہاجنے دی، اک ساہ تے دھرت پرائی دا نی۔ ایہہ تے اک نبی اے جیہنے نہ کو کرے گا۔ او جے بہتا تنگ کرو گے مکے والیو، میرا نبی مکہ چھڈے گا، مدینے ٹر جائے گا۔ گل تے نہیں ہوئے نا۔ ہائے ہائے۔ عاشق لوک فیر ریسرچ تے کر چھڈدے نیں نا۔ جس طرح میاں محمد بخش نے کیتی اے نا ریسرچ، سارا قرآن سرکار نے پڑھیا اے تے پڑھ کے تے جدوں نتیجہ کڈھیا نا، تے گل سن، انج کردے نیں جیہڑے عاشق نیں، جنہاں نوں ایہہ مچ لگا اے نا عشق والا، تے سرکار پڑھنے اسیں وی ہاں، پر میاں صاحب نے جدوں سارا قرآن پڑھیا نا تے ویکھیا، تے ویکھ کے مدینے ول منہ کر کے پہاڑی تے چڑھ کے پگ لاہ کے گل چ پا کے مدینے ول منہ کر کے کھڑی شریف دا عاشق بولدا اے۔ آپ فرماندے نیں، شداں مداں تے زیراں زبراں، ایہہ سب شان تیری وچ آئیاں۔ عاماں لوکاں نوں ایہدی خبر نہ کوئی، تے خاصاں نے رمزاں۔ ایہہ تے خاص خاص لوک نیں جیہڑے رمز پاندے نیں۔ اوہ خاص نے جدوں رمز پائی نا، نواسۂ رسول نے، سید سائیں پیر مہر علی گولڑوی نے جدوں ویکھیا، اگے کافرہ مائی تے پچھے رب دا ماہی۔ تے اوتھے فیر گولڑے دا تاجدار بولیا، جنہاں لوکاں ریسرچ کیتی اے، اوہناں دی گل کرنا۔ آپ فرماندے نیں، ویکھو کتھے سنے جوڑے عرشاں تے جان والا تے کتھے کافرا مائی۔ بڑھی جیہی، اوہدے نال کوئی مطلب وی نہیں۔ کتھے بڑھی مائی مکے دی کافراں دے نالے مخالف، تے کتھے اوہ نبی جیہڑا سنے جوڑے رب دے عرش تے پہنچے، اوہ اگے پشتڑی پچھے چک کے تریا ہوئے۔ ہائے، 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 ہائے۔ سوچ تے سہی کتے، کتے بھار پا کے۔ اے ایتھے تے ذرا کو کسے نوں چودھر مل جے ماسا کو۔ کیتی اے بڑی نیکی۔ بشکری میری توں چکی اے، آپ چک کے لیایا ایں۔ تے راہ چ میرے نال گلاں وی کردا آیا ایں۔ تے پتر ہن میں ماڑی آں، میں تینوں کوئی معاوضہ تاں نہیں دے سکدی۔ میں تیری کوئی خدمت نہیں کر سکدی۔ تے اونج پتر اک گل اے، پر چل میں تینوں دے ہتھوں کجھ نہیں سکدی، تے پتر چنگا مشورہ تے دے ہی سکنی آں نا۔ سبحان اللہ۔ گل تے تینوں دس ہی سکنی آں نا۔ میں تینوں گل دسنی آ پتر اک۔ آپ فرمان لگے، ماں جی دسو۔ آکھن لگی، وے پتر، توں سوہنا بڑا ایں۔ ایہدے چ تے جھوٹ ہے ہی نہیں سی۔ ہاں جی، پتر، اک تے گل ایہہ آ کہ توں سوہنا بڑا ایں۔ تے دوجا ایہہ آ بھئی توں حسن دا وی سوہنا ایں تے سیرت دا وی، کردار دا وی سوہنا ایں۔ تیرے کم وی بڑے چنگے نیں، تیرا چہرہ وی بڑا چنگا اے۔ پر چنگا کس طرح دا ہوندا؟ رب رب ہو کے آہندا والضحیٰ۔ تے عاشق ہی لکھدا، والضحیٰ مکھڑا تے واللیل، زلفاں دی والضحیٰ مکھڑا، تے واللیل زلفاں والفجر دی سوہنی پیشانی اے، ایہہ ہوئی یار ساڈے دی نشانی اے۔ سوہنا بڑا ایں، تیری صورت وی بڑی سوہنی اے تے تیری سیرت وی بڑی سوہنی اے۔ تے میں پتر تینوں معاوضہ تے کوئی نہیں دے سکدی، پر اک گل دا دھیان رکھیں پتر، اوہ جیہڑا جادوگر اے، اوہدے کولوں بچ کے رہیں۔ اوہ جیہڑا مکے جادوگر اے نا، اوہدے کولوں بچ کے رہیں، اوہدی نظر کتے تیرے تے نہ پے جائے۔ تے سرکار فیر مسکرا پئے۔ مائی کی کرن ڈئی اے؟ تے سرکار اگوں، اللہ اللہ میرے نبی دا حوصلہ۔ پرت کے فیر ہس کے فرماندے نیں، ماں جی، جیہڑے جادوگر کولوں تسی ڈر کے نسے پھردے او، میں اوہی محمد ہاں۔ میں تے اوہی محمد ہاں جنہوں لوک جادوگر آہندے نیں۔ تے فیر میں دساں مائی نے کی آکھنا سی؟ جو کجھ فیر اوہنے آکھنا سی، اوہی آکھنا سی نا۔ اوہنے آکھیا، بڑے بھیڑے نیں ایہہ لوک۔ وے ایہہ لوک تے چنگے ہی نہیں، جیہڑے تیرے ورگے نوں جادوگر آہندے نیں۔ توں کوئی جادوگر ایں؟ توں تے پتر سوہنا ہی بنیا، تیری صورت سوہنی، تیری سیرت سوہنی، جس طرح دے تیرے کم نیں نا، جنا تیرے چ پتر حوصلہ اے تے جنا تیرے وچ صبر اے، تیرا صبر ویکھ کے مینوں سمجھ آ گئی اے، توں سچا نبی ایں۔ سبحان اللہ۔ توں سچا نبی ایں۔ توں پتر مینوں کلمہ پڑھا تے مسلمان کر۔ کر کے تے دس۔ امتی، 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 امتی کیتیاں گل نہیں او بننی۔ کردار۔